پنجابی ادبی بیٹھک وچ ہن جناب ابرار بھنڈر صاحب کولوں سوال کرن گے جناب محمد اسلم راشد صاحب، پاک اتحاد انگلش ہائی سکول دے ایہہ مالک نیں، پرنسپل نیں، مالک نیں۔ جناب۔ عروب دی، بھنڈر صاحب، عروب دی ترویج دے بارے دس پاؤ، ایہہ کنا پرانا کیندر اے؟ ہاں جی، عروب دے بارے جی مشہور اے کہ راجہ راکیشور ناں دا اک راجہ، روپ نگر دارالحکومت سی اوہدا، جیہڑا اج کل انڈیا دا اک ضلع اے۔ تے اوہدی راجدھانی جیہڑی اے اوہ چناب دے کناریاں تک سی۔ تے ایس علاقے دے وچ فوج کشی نوں روکن واسطے اوہنے اک قلعہ تعمیر کرایا، جیہڑا کہ اوہنے اپنے بیٹے دے ناں تے اوہدا ناں قلعہ روپڑ رکھیا، کیونکہ اوہدے بیٹے دا ناں وی راجہ روپڑ سی۔ تے اس راجے روپڑ نے ایتھے آ کے تے اپنی رہائش اختیار کیتی۔ تے جس زمانے چ محمود غزنوی غزنی افغانستان توں ہندوستان تے حملے کر رہیا سی، تے اوہدی گزرگاہ ایتھوں دی آؤندی سی، بلکہ ساڈے ایہہ سڑک نوں جی بادشاہی رستہ کہیا جاندا اے۔ جرنیلی سڑک آ رہی۔ نہ، جرنیلی سڑک علیحدہ سی، اچھا۔ جتھوں لوک گزردے سی۔ جی۔ عام۔ ٹھیک اے۔ اچھا۔ ایہہ ہن تہانوں اک ہور ونڈ دسیے کہ جرنل لفظ ایہہ وی پنجابی دا سی۔ عام پبلک جیہنوں کہیا جاندا اے نا، تو جرنل وی پنجابی چوں کنورٹ ہویا انگلش وچ، جیہدا کہ سب توں وڈا ثبوت ساڈی جرنیلی سڑک اے۔ ایہہ جرنیلی سڑک جرنلاں دی سڑک نہیں، ایہہ جنرل سڑک اے۔ اچھا جی۔ عام پبلک۔ بادشاہ جیہڑے گزردے سن، اوہناں نے اپنی وکھری ڈیفنس پوائنٹ آف ویو نال یا اوہناں دا جیہڑا سی نا سیکیورٹی دے حوالے نال، اوہ وکھرا رستہ استعمال کردے سن۔ اوہ رستہ ایہہ رستہ سی۔ تے اس رستے دے اتے ایہہ قلعہ سی۔ تے اس قلعے نوں فیر محمود غزنوی نے اپنے وی 10ویں یا 12ویں حملے چ، جیہڑے کہ اوہ 1050 تک جاری رہے، 1010 تے شروع ہوئے، ایہہ کوئی 1025-30 دے وچ اوہنے ایہنوں تباہ کیتا، تاکہ اوہنوں پتہ چلیا کہ جدوں میں واپس جانا تے لوک قلعیاں دے وچ فیر محفوظ ہو۔ محفوظ ہو۔ اوہنے کہیا لہٰذا قلعے ختم کرو۔ تے اس قلعے نوں اوہنے ختم کیتا تے اس توں بعد ایہدے اتے اک آبادی دا جیہڑا آثار نیں۔ لیکن بھنڈر صاحب، اسیں کوئی تاریخ پڑھی، اوہدے وچ ایہہ آ کہ اوہ ملتان دے رستے جاندا سی۔ نہیں، نہیں، نہیں۔ جدوں استعمال کردا سی تے دلی نوں فتح نہیں، تے لاہور نوں فتح اوہنے کیتا تے اودوں کی کیتا سی؟ اچھا۔ ایہہ چناب نوں پار کر کے۔ چناب نوں پار کر کے ایہہ رستے تے۔ ایہہ رستے تے۔ ہاں جی۔ اوہ جدوں ملتان تے فتح کردا، اودوں سندھ دے رستے جاندا سی۔ اچھا، دریائے سندھ دے نال نال۔ دریائے سندھ دے نال۔ تے جا کے تے ایتھوں جتھے تہاڈا نا سیداں والا پتن۔ ہاں جی، سید۔ ہاں، ایتھوں کراس کردا سی۔ جی۔ ٹھیک اے، لیکن جدوں اوہ لاہور تے فتح کردا سی یا دلی تے حملہ کردا سی، فیر اوہ اس رستے نوں استعمال کردا سی۔ اس توں علاوہ کوئی رستہ کوئی نہیں سی۔ ٹھیک۔ ٹھیک اے، اس رستے تے فیر ایہنے، بعد دے وچ فیر آہستہ آہستہ پنڈ بن گیا۔ تے اوہنے فیر ایہنوں روپڑ توں، اصل تے اوہنے روپ نگر توں ہی ایہدا نام ہی روپڑ۔ روپڑ بیٹے دے ناں تے رکھیا سی، لیکن ایتھے چونکہ ایہہ خوبصورت اینا سی کہ روپ ہندی دے وچ خوبصورتی چ استعمال ہوندا اے، لیکن جدوں اوہنوں تباہ کیتا تے فیر اوہنوں اروپ کہیا کہ ایہہ روپ نہیں، اروپ اے، بدصورت ہو۔ بدصورت۔ تے اوہی اوہدی وجہ تسمیہ بن گئی اور اوہ اج تک جاری اے۔ جاری۔ اوہنوں ایہہ الف دے اتے مد پا لو گے تے اوہ بدصورت ہو جائے گا، جے اتے پیش پا لو گے تے اوہ بہت خوبصورت ہو جائے گا، تے نرا روپ ہووے گا تے نرا خوبصورت ہووے گا۔ تے ایہہ تقریباً اج توں کوئی 1000 سال، 1000 کنے چ اج 2000، 900 کنے سال، 900 سال پہلاں ایتھے ایہہ آبادی دا رجحان جیہڑا ایہہ فیر آہستہ آہستہ ودھدا گیا۔ تے ایہنے اک باقاعدہ پنڈ دی شکل اختیار کر لئی فیر۔